قرآن دے اندر فرمایا یا نوح اہبط بسلام منا، جناب نوح علیہ السلام دے بارے فرمایا اے پیارے نوح یا نوح اہبط بسلام منا۔ حضرت سیدنا ابراہیم دے بارے فرمایا یا ابراہیم قد صدقت الرؤیا۔ حضرت داؤد علیہ السلام دے بارے فرمایا یا داؤد انا جعلناک خلیفۃ فی الارض۔ حضرت موسیٰ کلیم اللہ دے بارے فرمایا یا موسیٰ انی انا اللہ رب العالمین۔ سارے نبیان دا ذکر اللہ نے نام لے لے کے یاد کیتا ہے، لیکن میں دسنا چاہنا وا میرے مصطفیٰ دا ادب کیے، نبی دی تعظیم کیے، باری آئیے مصطفیٰ دی، باری آئیے مدینے دے تاجدار دی، باری آئیے آمنہ دے لال دی، باری آئیے دکھیاں دے غمخار دی، باری آئیے تیرے تے میرے نبی لجپال دی، باری آئیے نبیان دے سلطان دی۔ اللہ نے نام دے نال نہیں پکاریا، اللہ دا نام نہیں لے کے پکاریا، کسے مقام تے اللہ فرما رہے ہیں یاسین والقرآن الحکیم، کسے مقام تے فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی، کسے مقام تے فرمایا ید اللہ فوق ایدیہم، کسے مقام تے فرمایا یا ایوہا المزمل، کسے مقام تے فرمایا یا ایوہا المدثر، کسے مقام تے اللہ پاک نے فرمایا وَلَمْ نَشْرَحْ دے سینے والے فتحا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے میرے نبی دیاں صفتاں دے نال یاد کیتا، میرے نبی دے مقام نو اللہ نے حضور دی صفات دے نال قرآن دے اندر بیان فرمایا تے اللہ فرماندا ہے ہوئے کائنات والیو خبردار خبردار، یہ بارگاہ مصطفیٰ ہے، یہ مقام مصطفیٰ ہے، اس کا ادب ضروری ہے، اس کا ادب ضروری ہے۔ جو حضور کی بارگاہ کا ادب نہیں کرے گا ہوگا کیا؟ فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا لہ بالقول کجہر بعضکم لبعض ان تحبط اعمالکم وانتم لا تشعرون۔ سورۃ الحجرات اللہ فرماندا ہے اچھی آواز میرے مصطفیٰ دی بارگاہ دے اندر نہیں لے کے آنی۔ اگر اچھی آواز ہو گئی نبی دی بارگاہ دے اندر اگر درود بھی پڑھنا ہے آہستہ آہستہ پڑھنا، حضور دی بارگاہ دے اندر درود بھی اچھی آواز نال نہیں پڑھنا۔ حضرت امام مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب والا مدینہ دے اندر 40 سال پڑھایا، 40 سال امام مالک نے مدینہ دے اندر پڑھایا تے آپ جدوں بھی کتاب دا ورق الٹ دینے بڑے رام دے نال تاکہ اس ورق دی آواز کھڑک بھی پیدا نہ ہوئے، کیونکہ یہ بارگاہ مصطفیٰ ہے، یہ نبی کی بارگاہ ہے، یہ اللہ کا قرآن ہے۔ اللہ فرما رہا حضور دی بارگاہ دے اندر اچھی آواز نہیں کرنی، لا ترفعوا، اپنی آواز آہستہ رکھنی ہے۔ امام مالک آہستہ آہستہ ورق الٹ دینے کہ ورق دی آواز پیدا نہ ہو جائے۔ شاعر دا قلم تڑپیا، شاعر نے ترجمانی کی تھی آپ کی فرمانے نے آہستہ قدم رکھنا گستاخی نہ ہو جائے، یہ فرش نہیں ناداں، یہ تو عرش کا زینہ،
فرش سمجھن دی غلطی نہ کرے ہو، اینو فرش سمجھن دی غلطی نہ کرے ہو، یہ فرش نہیں نادان، یہ تو عرش کا زینہ ہے۔ سیدی اعلیٰ حضرت فرما دے رہے شان مصطفیٰ وے او جڑا نہیں سمجھیا او کمینہ رہ گیا، کیونکہ یہ بارگاہ مصطفیٰ ہے، یہ بارگاہ مصطفیٰ ہے، یہ بارگاہ مصطفیٰ ہے۔ نبی دا مقام اچھائے، نبی دی شان آلائے، نبی دا مرتبہ آلائے۔ آپ ایسے باتیں جناب والا فرما دینے فرش والے تیری شوقت کا علوم کیا جانے۔ لوگاں نے لکھیا نبی ساڑھے ورگا، لوگاں نے کیا ساڑھے ورگا اٹھن بیٹھن دے اندر، لوگ کہندے نے دیکھن دے اندر ساڑھے ورگا، دیکھن دے اندر ساڑھے ورگا، چلن دے اندر ساڑھے ورگا، بولن دے اندر ساڑھے ورگا۔ جناب جی وقار نبی دا ادب اتنا کرو جتنا بڑے بھائی دا کرنا چاہیے۔ میں دعوت فکر دے رہا، میں دعوت فکر دے رہا، میں قرآن دی نص پڑھ رہا ہاں، اللہ دا قرآن پڑھ رہا ہاں۔ اللہ فرما رہے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، خبردار اے غلطی نہ کرنا، نبی نو اپنے ورگا نہ کہنا، نبی نو اپنے جیسا نہ کہنا، کیونکہ جس طرح خدا بے مثلو بے مثال اسی طرح اودا مصطفیٰ بے مثلو بے مثال۔ سید اعلیٰ حضرت فرمان دینے انہاں بے روزگارانو کی پتہ ہوئے جنہاں نو صرف دو چار روٹیاں نظر آؤندیاں نے، انہاں نو کی پتہ شان مصطفیٰ کیے، کھاندے بھی حضور داواں من دے بھی حضور نوا، نبی بھی ساڑھے حضور نے، لیکن پھر جناب والا ادب و تعظیم دے اندر کنجوسی کرو۔ اعلیٰ حضرت نے انہاں لوگاں نو آگاہ کیتا ہے اوے کائنات والے او خبردار خیال کرنا فرش والے تیری شوقت کا علوم کیا جانے، خسروا عرش پہ پھرتا ہے پھریرا تیرا۔ اللہ نے نام لے کے نہیں پکاریا، جدوں میں پکاریا نبی دیاں صفتاں دے نال، نبی دیاں شاناں دے نال، نبی دا نام نہیں لیا۔ تاہا یاسین یا ایوہ المزمل یا ایوہ المدثر، پنجابی دا شاعر بولیا کی کہندا ہے تسی یاسین تے تاہا مزمل تے مدثر ہو، میں کیڑا نام لے کے پکارا یا رسول اللہ۔